عرض پاکر دٹھاوی رجب کو پیو اکبر دے تے کیتی بین دے نال صلاح تے بڑی اوکھی بن گئی بڑی اوکھی بن گئی ہے دین اتے کیا کرنا آن دی ماں بسم اللہ بسم اللہ بسم اللہ میں بغیر کسی تمہید دے لمبی چوڑی وضاحت تے بغیر میں بند شروع کی تھی عرض پاکر دٹھاوی رجب کو پیو اکبر دے تے کیتی بین دے نال صلاح غریب رو کیا دے بڑی اوکھی بن گئی بڑی اوکھی بن گئی ہے دین اتے کیا کرنا ہے کیا کرنا ہے کیا کرنا ہے مان دیا کیا میں آد ڈیسا تے میرا ویر تو نہ گھبرا ہے تے جے پتر بھی ڈتیا دین نہ بچیا ڈیسا مادی پاک رضا اللہ مان دیا کیا میں آد ڈیسا تے میرا ویر تو نہ گھبرا ہے تے جے اکبر ڈتیا دین نہ بچیا ڈیسا مادی پاک بسم اللہ لکھویا دٹھاوی رجب کو پیو اکبر دے میں سمجھا تھکے بیٹھے تے کیتی بین دے نال صلاح غریب رو کیا دے بڑی اوکھی بن گئی ہے دین اتے کیا کرنا آن دماغ مان دیا کیا میں آد ڈیسا تے میرا ویر تو نہ گھبرا ہے تے جے پتر بھی ڈتیا جے پتر بھی ڈتیا دین نہ بچیا ڈیسا مادی پاک اللہ اکبر اللہ اکبر کبرا میں پہلے بند پڑے آئے میرا دلہ میں قصیدہ سناوا لیکن توڑی روندیاں کھڑے کہ کوروین کر جاواں 32 سال کریں دی رہیاں تے تیرا کل سامان مہیا تے شالا این شباب نصیب ہوئی تینو ماں سمجھے دی گئی تے ونجیا گرداب چنیا تے چاڑے می علم اکیل دی نوح کو چاڑے میں علم اکیل دی نوح کو پہی ویندی نال رکئی اللہ اکبر رجب زینب دا ویر
تیار بطول دا پتر تیار زہرا دا چند تیار سغرا دا بابا تیار وسطے مدینہ پہ چڑھ دائے 40 گھرانو جدرے پہ چڑھ دیں میری پاک سین اپنے جوان پتر نال لے کے کون بی بی وفاد قرآن پتر نال لے کے پاک محمد مصطفیٰ دی قبر تے آئی میں 2 لفظ عرض کی تن کچھ پھراواں دے ذہن چاہے کئیاں دے ذہن نہیں آیا کون مخدوم ہے کون مزمہ ہے میں ڈسنا چاہنا البنین عباس کو گھن تے کھڑ گئی ہے میں نال دیوارے بی بی آجے تینو قسم ہے ماں دی چادر دی کر نال میرے قرار اللہ اکبر اللہ اکبر غازی دی مادی ترجی دی زینب قید ہوئی تے یا کیتے پند بیمارے تے میں آنکھ ڈساں وچ معاشر دے دی میں نہیں ذمہ اللہ مان اللہ مان اللہ مان کھڑ گئی ہے میں نال دیوارے بی بی آجے تینو قسم ہے ماں دی چادر دی کر نال میرے قرار اللہ اکبر ایک لفظ ہو رہا میری سین پتر نال لے کے پاک محمد مصطفیٰ دی قبر تے آئیے روزہ رسول دا دروازہ بند کیتا روزہ رسول دا دروازہ بند کر کے سر تو چادر لہائیے پاک محمد مصطفیٰ دی قبر تے وچھائی آواز دیکھ دی عباس دووے ہاتھ چاہت میری چادر تے رکھ اے چادر ہی نہیں پاک محمد مصطفیٰ دی قبر گواہائی غازی ہاتھ جوڑ کر ماغ تے صحیح میری سین دی آواز آندی ہے ویسی بدل فضا کل دنیا دی تجھے قید تھی شہزادی تے جگ سارا اکسی رل گئی تے عباس دی مرشد لے بی بی آدھی جڈا پھینی پاون ہاتھ کڑیاں تے نہیں راندی عزت بھرا دی تے تینو ہر کوئی یہ ہو میڑا ڈیسی یہ دی مان